رتبہ صدیق دا بیان کرانگے اللہ تعالیٰ سلامت رکھے میں آج ہی چٹ پٹی جے آج ہی ڈبا کھو رہا رتبے صدیق دے بیان کرانگے رتبے صدیق دے بیان کرانگے رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری حران کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے حیدر تو جند قربان کرانگے آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلیے کوئی اعلان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے صحابہ تو جند قربان کرانگے رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری اعلان کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے کلمہ قرآن جڑے ساڑھے تک پہنچا گئے عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے کلمہ قرآن نعرہ تکبیر اور نوے شیر سنتے بولے نعرہ تکبیر عظمت صحابہ مقام صحابہ گلی گلی نگر نگر شان عمر فاروق شان عثمان علی شان عظمت صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کلمہ قرآن جڑے ساڑھے تک پہنچا گئے عرب وچوں اٹھے پوری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے صحابہ تو جند قربان کرانگے جنیاں برکتاں